الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ایک وکھرا احسان ہے رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سونا حبیب دتے قربان میں تیری تقسیم اتے قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خلق عظیم اتے ساڈے دے دنیا دیوان
دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات گلہ منڈی کاموں کی دی تاریخی کانفرنس جو کہ یوتھ فورس دے جوانہ دی محنت مرکی جمعیت اہل حدیث دے قائدین دی محنت دا نتیجے میں دعا گو ہاں اللہ تعالیٰ تمام احباب دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قائد ضلع گجرانوالا یادگار اسلاف شیر ربانی حضرت قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ کانفرنس دی صدارت فرما رہے نے اللہ تعالیٰ حضرت قاری صاحب دا سایہ جماعت تے تادیر سلامت رکھے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اسٹیج علماء کرام نل ماشاءاللہ سجیا پھبے اللہ تعالیٰ تمام علماء کرام دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل قائد یوتھ فورس قائد انقلاب حضرت حافظ محمد عامر صدیقی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن۔ انہوں تو قبل للکار شہین خطیب پاکستان حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور میرے بعد انشاءاللہ رات گئے تک خطابات دا سلسلہ جاری و ساری رہے گا۔ میں انشاءاللہ اپنے وقت دے اندر تو صحباب دے سامنے جو چند گزارشات کرنا چاہنا۔ ربیع الاول دا مہینہ جس دی اج 10 تاریخ ہے، اس مہینے دے اندر رحمت کائنات علیہ السلام اس کائنات واسطے رحمت بن کے آئے، رحمت اور ہدایت دا پیغام لے کے آئے۔ ہر بندے نو حق حاصل ہے نبی پاک علیہ السلام دے نال محبت دا اظہار کرن دا، علماء کرام دی موجودگی دے نال پوری ذمہ داری نال بڑی بات کرنا چاہنا۔ نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق جویں نماز پڑھنا ثواب ہے، آپ دی سنت دے مطابق جویں روزہ رکھنا ثواب ہے، آپ دی سنت دے مطابق جویں حج عمرہ کرنا ثواب ہے، انہیں نبی پاک علیہ السلام دی سیرت مبارکہ نو سننا اور سنانا بھی باعث ثواب ہے، کیونکہ نبی پاک علیہ السلام دی سیرت میرے اور تواڈے واسطے بہترین اسوہ حسنہ آئیڈیل اور نمونہ ہے۔ آپ علیہ السلام دی زندگی دے پہلے دن تو لے کے 63 سالہ زندگی دے آخری دن تک نبی پاک علیہ السلام دا بچپن ہوئے، لڑکپن ہوئے، آپ دی جوانی ہوئے، نبوت تو پہلے والی زندگی ہوئے، مکی زندگی ہوئے، مدنی زندگی ہوئے، آپ دے اسفار ہون، نبی پاک علیہ السلام دے لیل و نہار ہون، آپ دی فجر ہوئے، نبی پاک دی ظہر ہوئے، آپ دی عصر ہوئے، مغرب ہوئے، عشاء ہوئے، تہجد ہوئے، اشراق ہوئے، نماز جنازہ ہوئے، نماز عیدین ہوئے، نبی پاک علیہ السلام دی زندگی دا ایک عمل میرے تواڈے واسطے آئیڈیل ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اس واسطے آپ علیہ السلام دی سیرت مبارکہ سنانا اور آپ دی سیرت مبارکہ سننا باعث ثواب اور باعث سعادت ہے۔ اور تسی جتنے بھی احباب تشریف لے کر کے آئے، علماء کرام تشریف لے کر کے آئے، اس ارادے نال اس نیت نال بیٹھنے کہ اج دی اس سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر جو بھی علماء کرام خطاب کرنگے، بڑا نام ہوئے چھوٹا نام ہوئے،
بیان نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت ہونی ہے. اسی ثواب سن کے ثواب سمجھ کے سننا ہے انشاءاللہ. کیوں بھی انشاءاللہ ثواب سن کے سنو گے, ثواب سمجھ کے سنو گے انشاءاللہ. انشاءاللہ جدوں تسی اس ارادے نال بیٹھو گے نا, اللہ تعالیٰ نے مجلس دے اندر, اس محفل دے اندر, اس کانفرنس دے اندر برکت ڈال دینی ہے. کوئی ایک گل بھی کسے تے اثر کر گئی, ہدایت دا سبب بن گئی, میرے تواڈے واسطے نجات دا سبب بن جائے گا. آؤ پھر ثواب دا کام شروع کریے. کیوں بھی کریے شروع. اللہ تانوں سلامت رکھے. لو میں اللہ دا قرآن پڑھ لگا, چند باتاں تواڈے سامنے انشاءاللہ. حبیب کبریا جناب محمد صلی اللہ. یہ بیس بند کر دو, کتنے ساؤنڈ اپریٹر, بیس بند کر کے تھوڑی جی کو چلا دو. توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. ترجمہ سماعت فرمایا تحقیق اسی مومنات احسان کیتا اذ بعث فیہم رسولا. اللہ تعالیٰ نے اپنے بندیاں تے احسان کیتا, مومناں تے احسان کیتا. اے کائنات دے مالکا, کاموں کی رہن والے, اردا گرد تو آن والے احباب سوال کر دینے, احسانات تیرے بڑے نے. زمین نو ساڑے واسطے فرش بنایا, آسمان نو ساڑے واسطے چھت بنایا, زمین نو آسمان دا نظام بنایا, چاند نو چاندنی دیتی, سورج نو روشنی دیتی, زمین تے پہاڑا نو میکھاں بنا کر کے لگایا, اے 5-6-7 فٹ دا جسم بنایا, اے دے 360 جوڑ جوڑے, ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت دے نال کیتی. آسمانہ تو رحمت دیاں بارشاں نازل کیتیاں, زمین دے اندروں طرح طرح دے اناج پیدا کیتے, میوہ جات پیدا کیتے, باغات پیدا کیتے. اللہ سونیاں اے ساری تیرے احسانات نے, انعامات نے. کس احسان دی گل کرنا چاہندے جے؟ اللہ فرماندے نے میرے بندیوں مشیت دا جواب. توجہ کرنا میرے بندیوں, میں زمین دی وسعت دی گل نہیں پیا کردا, آسماناں دی بلندی دی گل نہیں پیا کردا, چاند دی چاندنی دی گل نہیں پی ہوندی, سورج دی روشنی دی گل نہیں پی ہوندی, انسان دے وجود دی گل نہیں پی ہوندی, بلکہ اللہ تعالیٰ کی فرماندے نے اذ بعث فیہم رسولا. فرمایا سی اپنا رسول مبعوث فرما کے مومنہ تحسان کیتا, رسولا من انفسہم, اور رسول ایسے نے جڑے انہاں دے وچوں ہی آئے نے, انہاں دی جاناں وچوں آئے نے. عبداللہ دے لختے جگر نے, آمنہ دے بیٹے نے, عبد المطلب دے پوتے نے, حمدہ دے پتیجے نے, شفیہ دے پتیجے نے. اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. اور اس رسول نے آ کے لوگاں نو آیتاں پڑھ پڑھ کے سنائیاں, تذکیہ کیتا, کتاب حکمت نی تعلیم دیتے. تے نبی پاک دے آن تو پہلا, آمینہ دے لال دے آن تو پہلا, عبداللہ دے چن دے آن تو پہلا, وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ.
फरमाया मेरे सोने दीवान तो पहला हर पासे जगालता सन, हर पासे जलालता सन, हर पासे गुमराहियां सन। अल्लाह दे कुरान दा कार मुकाम फरमाया वदकुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम अदान फअल्लफ़ बैन कुलूबिकुम फअस्बगतुम बिनिअमतिही इख़वाना वकुंतुम अला शफ़ा हुफ़रतिम मिनन नार फअनक़दकुम मिनहा। फरमाया याद करो ओ वेला जिदों तुसीं आपस दे अंदर लड़िया करदे सो, आपस दे अंदर एक दूसरे दे दुश्मन सो। मेरे नबी आए ने, नबी पाक ने आके तुहानू आपस दे अंदर भाई भाई बना दिता है। ते इस तो अगली गल दे नालों भी बड़ी है वकुंतुम अला शफ़ा हुफ़रतिम मिनन नार। फरमाया तुसी जहन्नम दे किनारे ते पहुंच चुके सो। नबी पाक आए ने, मेरे पैगंबर ने जहन्नम दे रस्ते तो घटा के तुहानू जन्नत दे रस्ते ते लगा दिता। एक और मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया हुवल्लज़ी बअसा फिल उम्मिय्यीना रसूला रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। आइए तीन आयतां मैं कुरान पाक दियां पढ़ियां ने तो पंजाबी दे अंदर तुहानू तर्जमा समझावां ते फिर एक तकरीर शुरू करां। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां। खोल के मोहब्बत हजार करो, खिंच के कहो सुभान अल्लाह। मुक्के गम खुशियां हजारां, परेशानी होना भी कारी साहब पता नहीं 10-15 दिन बीमार हुए ने, पता नहीं ढिली ढिली तकरीर करनगे। हुण मैं आ गया इंशाअल्लाह कुछ ना कुछ ते करके जावांगा। अल्लाह दी रहमत दे नाल हम आप बैठे ने दुआ कर रहे ने ते तुसी भी दुआ करो अल्लाह दी रहमत दे इंशाअल्लाह। नबी पाक दी सीरत दा तज़किरा है, अल्लाह ने बरकत पा देनी। दा खिंच के कहो सुभान अल्लाह। एक बारी दोवें हाथ चुक के अपनी बेदारी दा सबूत दे उच्ची आवाज़ नाल कहो सुभान अल्लाह। माशाअल्लाह, अल्लाह तुहानू सलामत रखे। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां। आओ अज जिक्र गबीब करिए, आओ अज जिक्र गबीब करिए, बुलंदियां ते अपना नसीब करिए। जन्नत नो जान लइए रावां मिल गईयां, जन्नत नो जान लइए रावां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां। कामों की वालियो एक गल करना चाहना वा, साडे ते एक कलेम कीता जांदा भाभी नबी पाक दी नात नहीं पढ़दे, नबी पाक दी तारीफ नहीं करदे। एक बारी सारे मिल के नबी पाक दी नात मेरे नाल पढ़ो। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां, कमली वाला आया ते मजमे दे अंदर बाहर आ जाए लफ्ज़ बहार गूंज पै जाए कामों की गल्ला मंडी दे अंदर। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां, कमली वाला आया ते मजमा जा गया तो स्टेज तो भी आवाज आनी चाहिए। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां। आका ते दुरूद ते सलाम पढ़िए, सोने ते दुरूद ते सलाम पढ़िए, हर घड़ी घर सुबह शाम पढ़िए, हर घड़ी घर सुबह शाम पढ़िए। पढ़े आ दुरूद ते बलावां टल गईयां, पढ़े आ दुरूद ते बलावां टल गईयां, कमली वाला आया ते बहारां मिल गईयां। मुक्के गम खुशियां हज़ारां मिल गईयां,
کملی والا آیا تے بغاراں مل گئیاں. اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں, فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. صدقے جاواں قربان جاواں اس پیغمبر دی عظمت دا تذکرہ. زیادہ گلاں نہیں کرنی, علماء نال سے سجے دو حدیثاں سنانیاں نے. پہلی حدیث سماعت فرمانا, انشاءاللہ انہاں دونوں حدیثاں دا ترجمہ کر کے مکمل اپنی بات ختم کر دیواں گا. پہلی حدیث سماعت فرمانا مسند احمد دی روایت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت رباط بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی عند اللہ مکتوب عند اللہ خاتم النبیین و ان آدم لمنجدل فی دینتی. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے, میرے وال توجہ کرے آڈے, غور کرے آڈے, دھیان کرے آڈے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی نے مینوں ادوں ہی خاتم النبیین لکھ دیتا سی جدوں خلے تک حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی مٹی گوئی ہوئی سی. اللہ کو اکبر. اللہ حلے تک حضرت آدم نو اللہ نے جان نہیں سی عطا کی تھی, روح نہیں سی پھونکی. کائنات دے رب نے ادوں ہی میرے پیغمبر نو ختم نبوت دا تاج پہنا دیتا سی. آج کو 1450 سال بعد اٹھ کے میرے پیغمبر دی ختم نبوت تے ڈاکہ مارن دی کوشش کرے, اللہ دی قسم اگلے حدیث برداشت نہیں کر سکتا. کوئی بھی میدان ہے, ہر میدان دے اندر ختم نبوت دا دفاع کرنے, میرے اسلاف دی تاریخ ختم نبوت دا دفاع کرنے, میرے یوتھ عورت دے جوان تیار نے ختم نبوت دا دفاع کرنے واسطے. تے میرے تو پہلا قائد یوتھ عورت حافظ عامر صدیقی صاحب صدیق اکبر رضی اللہ خطان کو دی عظمت دی گل کر دے پیسن, ختم نبوت دے دفاع دے گوالن کردار دے گل کر دے پیسن. تو میرا دل کر دے میں تواڈے جذبات کو اجاگر کر جاواں. ختم نبوت دی گل آئی ہے کیونکہ اج کل ختم نبوت دے حوالے بڑے فتنے اٹھے نے. ایک وار ضروری ہے, لکھ وار ضروری ہے, ختم نبوت دا پرچار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. وہ کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا, کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا, صدیق جے آؤ دو, صدیق جے آؤ دو, کردار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. تکبیر. تاجدار ختم نبوت سجاد سارے جانے چکو, تاجدار ختم نبوت مسلک حق مسلک اہل حدیث شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ قاری القرآن قاری محمد احمد حسن ساجد صاحب. ختم نبوت دا پرچار ضروری ہے, ایک وار ضروری. ایک بار ادھر ہاتھ لہرا کے جملہ بولو, ایک وار ضروری ہے, لکھ وار ضروری ہے, ختم نبوت دا پرچار ضروری ہے. اور سنیا جے بڑا وڈا جملہ پڑھ لگا وا, آقا دیاں نوکراں لئی ساڈی جان بھی حاضر ہے, محمد دے نوکراں لئی ساڈی جان بھی حاضر ہے, مدنی دیاں نوکراں لئی ساڈی جان بھی حاضر ہے. گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے,
ختم نبوت دا پرچار ضروری ہے. میں نے تقریر کرن دیو پیسے بعد وچ ایک واری کٹھے دے دیا. ایک وار ضروری ہے لاکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے اللہ تعالی نے او تو ہی مینوں خاتم النبیین لکھ دیتا سی جدوں کلے تک حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی. تے آپ فرماندے نے آؤ میں تانوں اپنے آغاز دی گل سناواں. آؤ نا نبی پاک فرماندے نے میں تانوں اپنی ابتدا دی گل سناواں. آپ فرماندے نے دعوت ابی ابراہیم میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا ہاں. او دعاواں جڑیاں حضرت ابراہیم تے حضرت اسماعیل نے بیت اللہ نو تعمیر کر دیاں کی دیاں. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا انك انت السميع العليم. اللہ دے خلیل بیت اللہ دی تعمیر کر دے جاندے نے تے دعا کر دے جاندے نے اللہ اے میں تیرا گھر بنا دیتا ہے اے دی تعمیر کر دیتی ہے اللہ انہیں ایک عمل قبول کر لینا. اللہ کو اکبر. ایتھے میں ایک دل کر دے ایک گل سنا جاواں میرے ویر اگر 5 وقت دی نماز پڑھنے تکبر نہ کریا کر پڑھیا کر ربنا تقبل منا انک انت السمیع العلیم. جس سوال دے اندر 5-7 عمرے کریا نے تکبر نہ کریا کر پڑھیا کر ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ دے رستے دے خرچ کرنے غریباں تے خرچ کرنے مسجد دے اندر امام دی تنخواہ دینے خطیب دی خدمت کرنے مدرسے دے اندر اساتذہ دی تنخواہ دینے تکبر نہ کریا کر دعا کریا کر ربنا تقبل منا انک انت السمیع العلیم. جلسہ کرائیں درس کرائیں کوئی جناب نیکی دا کام کرے دعائیں کوئی کرنی ہے اللہ میرا کام سی نیکی کرنا تیرا کام میں قبول کرنا. اور دعاواں کیتیاں نے تے نال ہی اللہ تعالیٰ کو ایک اور دعا مانگ لیے ربنا تکبیر. مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیثوں کا بادشاہ سبدان شاہ اہل حدیثوں کا بادشاہ علامہ سید سبدان شاہ نقوی صاحب. ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. خطیب پاکستان مبلغ اسلام وکیل مسلک اہل حدیث ترجمان کتاب و سنت فخر سادات حضرت علامہ سید محمد سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تشریف لے کے آئے. زیارت فرماؤ اور توجہ کرو. ہن میں انشاءاللہ تقریر جلدی مکا دینا توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ بے وفائی تے نہ کرو محبت درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام نے دعا نبی پاک علیہ السلام دے حق دے اندر میرے پیغمبر واسطے حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں منگیاں. آپ فرماندے نے میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا ہوں. وا بشارت عیسیٰ میں حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا ہوں. اے دا ذکر بھی قرآن دے اندر. تے آپ فرماندے نے میں اپنی ماں دا خواب بن کے آیا ہوں جڑا میری ماں نے ویکھیا اللہ پیدائش دے وقت این کر کے سجدہ آمنہ دے جسم دے درو نور نکلے جدی وجہ کر کے اللہ تعالی نے شام دے ملات روشن کر دیتا ہے. اللہ کو اکبر. اللہ اس حدیث پاک دے اندر میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ ہے میرے پیغمبر دی آمد دا تذکرہ ہے نبی پاک دی ولادت دا تذکرہ ہے. اللہ کو اکبر. اللہ نبی پاک علیہ السلام دی ولادت بیان کرنا اہل حدیث اپنے واسطے سعادت سمجھدے. نبی پاک دے بچپن دا تذکرہ کرنا اہل حدیث اپنے واسطے سعادت سمجھدے. میں کہنا نبی پاک دی زندگی دا ایک ایک لمحہ بیان کیتا جائے اور میرے واسطے باعث برکت ہے میرے واسطے باعث ثواب ہے. اللہ کو اکبر. اللہ لیکن یار کلا بچپن دی گل کر لینا کلی ولادت دی گل کر لینا کلی آمد دی گل کر لینی کافی نہیں. نبی پاک جو لے کے آئے نے میرے پیغمبر جو پیغام لے کے آئے نے اس پیغام نو کنے مننا ہے. اس زمن دے اندر ایک حدیث سنانی ہے زیادہ تہاڈا وقت نہیں لینا. اللہ کو اکبر.
مسند احمد دی روایت ہے، حسن درجے دی روایت ہے۔ اللہ اکبر اللہ تو بیان کرنے والے میرے پیغمبر دے چچے دے بیٹے نے سیدنا حضرت جعفر تیار حضرت علی دے ویر نے۔ اللہ اکبر اللہ میں ایک درخواست کرنا چاہنا ہوں اپنے بریلوی بھائیاں کولوں، اللہ دی قسم میں اپنے احترام کرنا اپنے بریلوی علماء دا، میں احترام کرنا اپنے بریلوی بھائیاں دا، لیکن درد دل رکھنا ہوں ایک پیغام دینا چاہنا ہوں، میری گل نہیں مندا تے نہ من، میرے شاہ صاحب دی گل نہیں مندا تے نہ من، میرے ربانی صاحب دی گل نہیں مندا تے نہ من، میرے کسے بزرگ دی گل نہیں مندا تے نہ من، چل نبی پاک دے چاچے دے بیٹے دی گل من لے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قسم دی گل من لے، حضرت علی دے ویر دی گل من لے، میرے پیغمبر پیغام کی لے کے آئے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پیغام نوٹ کرنا ہو، سیدنا حضرت جعفر تیار بول رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر اللہ نجاشی بادشاہ عیسائی بادشاہ عیسائی مذہب دے تعلق رکھن والے، اللہ اکبر اللہ حضرت جعفر نجاشی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے، تے نجاشی کہندا ہے جعفر ذرا اپنی قوم دا تعارف کرانا، اپنے نبی دا تعارف کرانا، تہاڈی قوم دی حالت کی سی، تہاڈا نبی پیغام کی لے کے آئے، کس نبی دا کلمہ پڑھیا جے، کس نبی دے کہنے لگے جے، کس نبی دے آکھے لگے جے، حضرت جعفر فرماتے نے ایوہ الملک ایوہ الملک کنا قومنا خلا جاگلیا نعبد الاسنام ناکل المیتتا ناتی الفواحش ونقطع الارحام ونسیع الجوار یاکل القوی من الضعیف وکنا علی ذالکا حتی باس اللہ الینا رسولا منا نعرف نسبہ وصدقہ وامانتہ وعفافہ فتانا الاللہ۔ اللہ اکبر اللہ عیسائی بادشاہ دا دربار ہے تے میرے پیغمبر دی عظمت بیان ہوندی پئی ہے، میرے پیغمبر دی آمد دا مقصد بیان ہوندا پیا ہے، میرے پیغمبر دے نسب دی گل ہوندی پئی ہے، میرے پیغمبر دی عظمت دی گل ہوندی پئی ہے، میرے پیغمبر دی امانت دی گل ہوندی پئی ہے۔ اللہ اکبر اللہ تے میرا دل کردا ہے میں حدیث دا ترجمہ کرن تو پہلا اپنی محبت دا اظہار کراں، نجاشی بادشاہ دا دربار ہے تے میرے پیغمبر دی عظمت دی گل ہوندی ہے۔ اللہ کو اکبر اللہ ہر کائنات دے لوگوں میرا تے ایمان ہے او تے نجاشی بادشاہ دا دربار ہے جتھے میرے پیغمبر دی عظمتاں بیان ہوندیاں پیاں نے، میرا عقیدہ ہے او تھاں نہیں جتھے میرے سونے محمد دا نام نہیں۔ اللہ کو اکبر اللہ او تھاں نہیں جتھے میرے سونے نبی دا نام نہیں۔ میں اس بات پہ محبت اظہار کرنا چاہنا ہوں جو بچ گئی زندگی دل آدے او دینات سنے دین بجاوے، او سبحان اللہ، جو بچ گئی زندگی دل آدے او دینات سنے دین بجاوے، شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دین بجاوے، جو بچ گئی زندگی دل آدے او دینات سنیں دین بجاوے، کیا تک کے گلیماں سگنے نو اس سونے تے من موڑے نو، کیا تک کے گلیماں سگنے نو اس سونے تے من موڑے نو، ایک سکے میری چن عربی، ایک سکے میری چن عربی، مکھ تیرا تکیں دین بجاوے، جو زندگی جو بچ گئی زندگی دل آدے
او دی نعت سنیندیاں نے بجاوے کہ آپا کسی صدیق نے غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے کہ آپا کسی صدیق نے غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے سپ ڈنگ مارے پویں لکھواری سپ ڈنگ مارے پویں لکھواری مکھ یار تکیندیاں نے بجاوے جو بچ گئی زندگی باقی ہے جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیندیاں نے بجاوے نعت سنے دی پڑھ جاواں میں پڑھدا مر جاواں نعت سنے دی پڑھ جاواں بس پڑھدا مر جاواں کر عمل سنے دیاں سنتاں تے کر عمل آقا دیاں سنتاں تے اطاعت کریندیاں نے بجاوے جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیندیاں نے بجاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نے بجاوے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دی عظمت بھی بیان ہوئی نبی پاک دی آمد دا بھی تذکرہ آیا حضرت جعفر رضی اللہ بس انشاءاللہ ترجمہ کریے پھر گل مکائیے تفصیل پھر کسے موقع تے نبی پاک علیہ السلام دے چچے دے بیٹے سیدنا حضرت جعفر تیار رضی اللہ خطان کو فرماندے نے ایو قل مالک اور بادشاہ و گل سن کننا قوما نخلا جاگنیا اسی جہالت دے اندر زندگی بسر کرنوالے ساڑی قوم جہالت دے اندر زندگی بسر کرنوالی کننا نعبد الاسلام اسی بتان دی پوجا کرنوالے آپ ہی بت بنان دے آپ ہی گاتھ بنان دے آپ ہی پیر بنان دے آپ ہی متھا بنان دے آپ ہی نک بنان دے آپ ہی بت دا جسم بنا کے سامنے رکھ کے کھانا رکھ دے پھر بتان دی پوجا کر دے نعبد الاسلام بتان دی پوجا کرن والے اللہ لا ناکل المیتتا اسی مردار کھان والے ساڑی قوم مردار کھان والی ناتل فواگش ساڑے معاشرے دے اندر بے خیائی بڑی سی اللہ کو اکبر اللہ ایڈی کو بے خیائی سی لوگ بیت اللہ دا طواف بھی کر دے سن تے ننگے ہو کے کر دے سن نکاح دے بڑے عجیب رواج سن بخاری پاک دے اندر روایت حضرت عائشہ رضی اللہ کو تان کا بیان کر دیا نے نبی پاک دے آن تو پہلا 4 قسم دا نکاح پایا جاندا سی عرب دے اندر ایک تے جڑا موجودہ طریقہ ہے پراپر ولی دی سرپرستی دے اندر نکاح دا پیغام بھیجیا جاندا ہے تے پھر نکاح گندے جڑا اج مسلم معاشرے دے اندر موجود ہے اے نبی پاک نے اس طریقے نو زندہ رکھیا اس طریقے نو جاری کیتا اللہ کو اکبر اللہ تے ایک اور طریقہ حضرت عائشہ رضی اللہ کو تان کا فرماندیاں نے اس قدر جہالت سی اس قدر بے حیائی سی اللہ کو اکبر اللہ غور کرنا توجہ کرنا ایک مرد اپنی عورت نو کسے مرد کول بھیج دیندا جا کے اودے نال برائی کرے اس واسطے کہ پون والا پیدا بچہ جڑا عزت والا ہوئے شرف والا ہوئے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں کتنی بڑی برائی دی بات ہے بے حیائی دی بات ہے اے عورت اودے نال جا کے برائی کر دی اے دا مرد چاہندا تے اودے نکاح کر لو اودے نال جناب دوبارہ مل لیندا ورنہ اسی طرح بچہ پیدا ہو جاندا اور دوسری قسم 10 نالوں کم مرد ایک عورت نال جناب بدکاری کر دے بے حیائی کر دے پھر عورت انہاں 10 بندیاں نو بلا لیندی حاملہ ہو جاندی جدا نام لے لیندی انہوں دا خامن تسلیم کیتا جاندا اور چوتھے نمبر تیسرے نمبر تے کائنات دے لوگوں ایک عورت اپنے دروازے تے چنڈی لگا دیندی چنڈا لگا دیندی جڑا مردی مرد آ کے دل بدکاری کر لیندا کوئی روکن والا نہیں سی کوئی ٹوکن والا نہیں سی میرے پیغمبر نے آ کے حیا دا پیغام دیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے پیغام دیتا من استطاع منکم الباء من استطاع منکم الباء فلیتزوج فانه اغض للبصر واحسن للفرج
फर्ज नबी पाक ने आके पैगाम दिता, पैगाम में निकाह दिता। अल्लाह को अकबर। अगर अपना खया कायम रखने, अपनी इज्जत कायम रखनी है ते जायज तरीके नाल औरत नाल निकाह करना है ते निकाह दा तरीका मैं बयान कर चुकिया वा। लेकिन अज साडे मुआशरे दे अंदर ए जेड़ा नवा नवा ताजा ताजा बिल पेश होया ट्रांसजेंडर, अल्लाह को अकबर, मर्द मर्द नाल निकाह, औरत औरत नाल निकाह, ए बेखयाई दा दरवाजा, बुराई दा दरवाजा अज मैं वेखना चाहना वा। अज मैं पूछना चाहना वहाबियां नूं भी, अज मैं पूछना चाहना देवबंदियां नूं भी, अज मैं पूछना चाहना वा बरेलवियां नूं, क्या सिर्फ जिम्मेदारी स्टेज दे लोगां दी रह गई है? क्या सिर्फ जिम्मेदारी मिंबर ते मुसल्ले दी रह गई है? क्या सिर्फ जिम्मेदारी उलमाए कराम दी रह गई है? अल्लाह को अकबर। क्या डॉक्टर नबी पाक दा कलमा नहीं पढ़िया? क्या वकीला नबी पाक दा कलमा नहीं पढ़िया? क्या जज्जा नबी पाक दा कलमा नहीं पढ़िया? क्या प्रोफेसर नबी पाक दा कलमा नहीं पढ़िया? क्या MPM ने नबी पाक दा कलमा नहीं पढ़िया? क्या वजीर आजम ते सदर ने नबी पाक दा कलमा नहीं पढ़िया? ऐसा बेखयाई दा बिल पाकिस्तान मुस्लिम मुआशरे दे अंदर पेश कीता जा रही है। अल्लाह को अकबर। किस खुशी दे अंदर जश्न पिया मनाना है, किस खुशी दे अंदर झंडियां पिया लगाना है, किस खुशी दे अंदर बाजार पिया सजाना है। तेरे मुल्क दे अंदर इस्लाम मुखालफ बिल पेश हुंदे पे ने। गैरत दा मुजाहरा कर, जुर्रत दा मुजाहरा कर, नबी पाक दी आमद दी खुशी है। निकल बाजार दे अंदर हुक्मरानां नूं दस दे इस्लाम दे खिलाफ जेड़ा भी बिल आएगा मुसलमान कट जाएगा, लेकिन इस्लाम मुखालफ बिल बर्दाश्त करेगा। और बर्दाश्त करोगे कि सिर्फ मेंबर मुसल्ले की जिम्मेदारी है इन्ना ही रद्द करना, इन्ना ही मुजम्मत करनी है, इन्ना ही दिफा करने? ना ना मेरे भाई, मैदान अमल के अंदर आना पेगा। उलमा मैदान अमल के अंदर मौजूद ने, अपना किरदार अदा कर रहे ने। दस्ते बाजू बनो हज़रत रब्बानी साहब दे, दस्ते बाजू बनो हज़रत शाह साहब दे, दस्ते बाजू बनो हज़रत आमर सिद्दीकी साहब दे, दस्ते बाजू बनो सेनेटर हज़रत आफत अब्दुल करीम दे, दस्ते बाजू बनो सेनेटर अमीर मोहतरम हज़रत हाफिज साजिद मीर हाफिज़हुल्लाह दे। और निकलो मैदान अमल के अंदर हुक्मरानां नूं बता दियो, जब तक इस कायनात के अंदर अहले हदीस का बच्चा बच्चा जिंदा है, इस्लाम का अलम बुलंद रहेगा। और इस्लाम मुखालिफ बिल इंशाअल्लाह असी रब्बी दी टोकरी बना देंगे, इस्लाम के परचम ते अलम नूं इंशाअल्लाह लहरा देवांगे। नारा तकबीर, शाने मुस्तफा, मरकज़ी जमीयत अहले हदीस पाकिस्तान। तेरा अमीर मेरा अमीर, तेरा अमीर मेरा अमीर। अल्लाह अकबर। अल्लाह मेरे पैगंबर पैगाम लेके आए हयादा, रबीउल अव्वल दा पैगाम, मेरे पैगंबर दी आमद दा मकसद ते मादरत नाल सोशल मीडिया वेख रहे हो नबी पाक दी आमद ते औरतां दियां तस्वीरां बना के फ्लैक्सां छपवा के महफिले मिलाद करवाया जा रहा है। नबी पाक नाल मोहब्बत दा इजहार नहीं, मेरे पैगंबर नाल अकीदत दा इजहार नहीं। अल्लाह अकबर। अल्लाह नबी पाक ते हया दा पैगाम ला करके आए, या अय्युहन नबिय्यो कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन। दुनिया कायनात दियां सब तो मुअज़्ज़ज़ औरतां मेरे पैगंबर दियां बीवियां, नबी पाक दियां बेटियां, मोमन औरतां। कुरान ने उन्होंने किया जो बाजार के अंदर निकलने ते चेहरे छुपा लेने ने, वड्डियां वड्डियां चादरां ले लेनियां ने, नबी पाक दे मिलाद दा नाम लैके बेपर्दगी। अल्लाह मैं उलमाए बरेलवियां नूं अपील करांगा, इस बात की मुजम्मत करो। अल्लाह दी कसमें ए नबी पाक नाल मोहब्बत दा इज़हार नहीं, कुफार दा एजेंडा है। मुसलमानों के अंदर बेहयाई फैलाना। हज़रत उलमा बैठे ने, वक्त नहीं लेना चाहता। नबी पाक दे आण तो पहला हज़रत जाफर फरमाते ने नक्ताउल अरहाम, साडे अंदर रिश्तियां दी कदर कोई नहीं सी, सोने आके रिश्तियां दा एहतराम दसिया है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे आण तो पहला नसीउल जवार, लोग गवांडियां नूं तंग करदे सन, मेरे पैगंबर ने गवांडियां दा हक दसे। याकुलुल कविय्यु मिन ज़ईफ, हज़रत जाफर फरमाते ने साडे कमजोर नूं ताकतवर रोध करके रख दिंदा सी। किस खुशी दे अंदर बाजार सजाने, किस खुशी दे अंदर झंडियां लगाने। अज तेरे मुल्क दे अंदर कमजोर रोंदा नजर आंदा है, ताकतवर जश्न मनांदा नजर आंदा है।
اللہ اکبر کی منے نبی پاک دے پیغام نو گل مکائیے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے زیابی فرماندے نے ایڈیاں ایڈیاں وڈیاں جہالتاں ایڈیاں ایڈیاں وڈیاں جہالتاں فَقُلْنَا عَلَىٰ ذَلِكَ حَتَّىٰ بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے اسے دوران کائنات دے رب نے ساڈے تے فضل کیتا رب دا کرم ہویا اللہ نے اپنا رسول مبعوث فرمایا تے نجاشی کہندے اوے جعفر ذرا اپنے رسول دا تعارف تے کرانا اپنے نبی دے بارے کچھ دسنا تے حضرت جعفر فرماندے نعرف نسبہ وصدقہ وامانتہ وعفافہ ہائے میں صدقے جاواں اے مسلمانوں اے جے میرا تیرا نبی اے جے میرا تیرا نبی اے جے میرا تیرا رسول حضرت جعفر فرماندے نے ساڈے اندر او نبی آئے جدے نسب نو اسی جاننے ہاں ایڈا نسب بلند والا ایڈا نسب میرے پیغمبر دا اللہ قرآن کہندا ان اللہ اصطفی آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین اللہ کو اکبر ایڈا اونچا نسب میرے پیغمبر دا مسلم دی روایت حضرت واصلہ بن اسقا فرماندے نے نبی پاک نے فرمایا حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں اللہ نے بنی کنعان دا انتخاب فرمایا بنی کنعان دے اندروں اللہ تعالی نے قریش دا انتخاب فرمایا قریش دے اندروں اللہ تعالی نے بنی ہاشم دا انتخاب فرمایا تے بنی ہاشم دے اندروں اللہ تعالی نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم پھر محبت ادار کراں حکم ہی آیا تے پورا کر جاواں او سونا لال گلی ماندا ایڈی ٹلی سبحان اللہ تھک گئے ہو دے کھچ کے کہو سبحان اللہ والے تک دے ادھا بھی نہیں جلسہ آیا تو اس تھک گئے ذرا سجاد بلند کر کے کہو سبحان اللہ سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا سونا لال گلی ماندا مٹڑی بولی مشک پسینہ سونے گنے رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے پھلکاں تے رب ستیا جا ہوئے میل کریمان دا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا گل مکدی مکائیے مائی آمنہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے اماں آمنہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے بی بی آمنہ دا جو لالے ساری دنیا چوں بے مثال گل مقدران دی کی سنواں گل مقدران دی کی سنواں آکے گلی ماں میں واری جاواں سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سوڑی چالے ساری دنیا جو بے مثال اگلا جڑا جملہ پڑھ لگا سینے دا ٹر لا کے کہنا جے سبحان اللہ صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنانو سونے دا ساتھ ستے اجوی ستے اجوی ستے اجوی آقا دے نالے
ساری دنیا جو بے مثال. حضرت جعفر فرماندے نے ساڈے اندر او نبی آیا جدے نسب نو جاننے آؤ, جدی سچائی نو جاننے آؤ, جدی امانت نو جاننے آؤ, جدی پکیدگی تے طہارت نو جاننے آؤ. تے اس پیغمبر نے آ کے سانو دعوت کی دیتی ہے فدانا الاللہ, فدانا. ایک باری بول کے وکھاؤ گل مقامہ فدانا. قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ اے کوئی بار بار کہندے رہے فدانا. او بھولو حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اے کوئی کہندے رہے فدانا. یار بولو سارے بولو فدانا. حضرت شاہ عبد الغنی رحمت اللہ علیہ اے کوئی کہندے رہے فدانا الاللہ. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اے کوئی کہندے رہے فدانا الاللہ, فدانا الاللہ. حضرت حافظ عبداللہ شیخ پوری اے کوئی کہندے رہے فدانا الاللہ. حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اے کوئی کہندے رہے فدانا الاللہ. تے مینوں اللہ دی قسم جب تک اگلے حدیث دا ایک ایک بچہ زندہ ہے اے ترانہ گونجتا رہے گا فدانا الاللہ,